محمدی سٹی سنٹر فتح گڑھ ایجنسی روڈ ویل پورا سیالکوٹ. رابطہ محمدعلی 0300613373. محمد عثمان 030061711415. دعوت خطاب دینے والا ہوں مسلک کی اکا کی جند جان اور میرے مسلک کی آن شان اور پہچان. میری مراد قاری القرآن خطیب پاکستان حضرت مولانا قاری محمد اکرم زاہد بٹوی صاحب آپ سے ہم کلام ہوتے ہیں. قاری محمد اکرم زاہد بٹوی صاحب. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. الحمد للہ الذی لم يتخذ ولدا ولم يكن له شريك في الملك ولم يكن له ولي من الذل وكبره تكبيرا. اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم وصل عليه. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الذين إذا أصابتهم مصيبة قالوا إنا لله وإنا إليه راجعون. اللہ احکم الحاکمین دی حمد و ثنا تو بعد درود و سلام امام الانبیاء جناب حضرت محمد رسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے صاحبو ساتھیو احترام دلائق میری اسلامی روحانی ماؤں بہنوں
آج دے اس عظیم الشان تبلیغی اصلاحی پروگرام دے اندر میں تسا احباب دے سامنے آمینہ دلال جناب حضرت محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم دے اپنے پیاریاں دے غم تے صبر دا تذکرہ کرانگا۔ میرے محبوب پیغمبر علیہ السلام نو اللہ رب العالمین نے اپنی امت واسطے نمونہ بنایا ہے۔ اللہ دے پاک پیغمبر ساڈے واسطے اسوہ حسنہ نے نبی پاک علیہ السلام دی زندگی پاک دی اندر خوشی دے موقع بھی بے شمار آئے اور آپ دی زندگی دے اندر غم دے موقع بھی بے شمار آئے اور ہر انسان دی زندگی دے اندر یہ دو چیزاں ضرور آندیاں نے، کدی خوشی دی لہر ہے، کدی انسان تے غمہ دے پہاڑ نے، اور رب العالمین نے محبوب علیہ السلام دی زندگی اندر بھی یہ دو چیزاں لے آندیاں تاکہ امت نو پتہ چل جائے کہ جس نبی نو اپنا نبی منے، جس شخصیت نو اپنا رسول منے، جس شخصیت نو اپنا رہبر رہنما منے، اس پیغمبر دی زندگی دے اندر اگر کوئی خوشی دا موقع آیا ہے تو اس محبوب پیغمبر نے اپنی خوشی دا دور کس طریقے نال گزارے ہے۔ اگر اس پیغمبر دی زندگی دے اندر کوئی غم دا موقع آیا تو محبوب پیغمبر نے اپنے اس غم دے موقع نو کس طرح گزارے ہے۔ حضرات خوشی آ جائے پھر بھی انسان اللہ دا شکر ادا کرے، اگر انسان دی زندگی دے اندر کوئی غمی دی لہر آ جائے پھر اس غم تے انسان صبر کر کے دکھائے۔ محبوب پیغمبر علیہ السلام نو اللہ نے خوشیاں دکھائیاں، اللہ دے پاک پیغمبر نے اپنے رب دا شکر ادا فرمایا۔ اگر پاک پیغمبر علیہ السلام دی زندگی اندر کوئی غم دا موقع آیا تے پاک پیغمبر نے اس غم دے موقع تے صبر کر کے دکھایا۔ حضرات نبی دی زندگی دیکھ لے، آج بھی بے شمار انسان ایسے اور کسے باپ دے سامنے ان دے پیارے بیٹے دا جنازہ اٹھ دے اور اس طرح صبر کر جس طرح میرے محبوب پیغمبر نے اپنی اولاد دی موت دے صدمے تے صبر کر کے وخایا، اور کسے بچے دے سامنے اس دے باپ دا جنازہ اٹھ جاندہ ہے، کسے میرے بھائی دے سامنے اس دی والدہ دا جنازہ اٹھ جاندہ ہے، والدہ دی موت تے اولاد نو غم تے بڑا پہنچ دے، والدہ دا جنازہ اٹھ جائے، بچیاں دیاں چیخاں تے نکل جایا کر دیاں نے، ماپیاں دا غم اولاد نو بڑا لیکن انداز کی اپنانا ایس غم تے جس طرح پاک پیغمبر نے صبر دا دامن نہیں چھڑیا، اس طرح قیامت تک دے آنے والا میرے پیغمبر دا ہر امتی جیڑا جدوں بھی کوئی زندگی اندر غم آندہ کوئی دکھ پہنچ دے محبوب دی طرح صبر کر کے دکھانا، کیوں اللہ فرماندن لَقَدْ كَانَ لَكُمْ فِي رَسُولِ اللَّهِ أُسْوَةٌ حَسَنَةٌ۔ اللہ پاک نے محبوب
محبوب نو ساڈے واسطے اسوہ حسنہ بنایا ہے۔ آذر میرے نبی دی زندگی کنج غمہ دی اندر گزر رہی ہے۔ اللہ دے نبی اجے دنیا تے تشریف نہیں لے آئے، میرے تیرے پاک پیغمبر اجے اپنی ماں جی آمینہ دے پیٹ دے اندر نے۔ اللہ میں تیریاں قدرتہ تو صدقے جاواں، میرے ربا تو نظام کیسے بنائے نے۔ میرے محبوب پیغمبر اماں جی آمینہ دے پیٹ دے اندر انہاں دے باپ جناب عبداللہ اجے چڑھ دی جوانی ہے، تھوڑا جیا عرصہ شادی دا گزرے آئے تے میرے محبوب پیغمبر دے باپ عبداللہ تے موت دا پیغام آ جاندہ ہے۔ انج سمجھ لے میرے تیرے نبی نے اپنے ابا جان دا چہرہ ہی نہیں ویکھیا، او اس بستی دے عباسیہ تینوں یتیم تے بڑے نظر آنگے، اپنے علاقے دے اندر اپنے رشتہ داراں دے اندر اپنے قبیلے دے اندر تینوں بچے تے بچیاں یتیم تے بڑے نظر آنگے۔ کوئی بچہ دنیا تے آمدہ سال گزردہ تے باپ دا سایہ اتر جاندہ، کوئی بچہ دنیا تے آمدہ 6 مہینے دا وقت گزاردہ تے باپ دا سایہ اتر جاندہ، کوئی بچہ دنیا تے آمدہ بچے نے اپنے باپ نو تک لیا، باپ نے اپنے اس پھول وگرے بیٹے نو ویکھ لیا، بیٹا باپ تو باپ بچے تو جدا ہو جاندہ، لیکن میرے محبوب پیغمبر دا غم ویکھ لیا۔ اللہ دے نبی نے تے اپنے ابا دا چہرہ ہی نہیں ویکھیا، ایسے میرے نبی یتیم پیدا ہوئے نے، ایویں تے اللہ تذکرے نہیں فرما رہا۔ علم یجد کا یتیم الفاوا، اللہ پاک نے پیدا یتیم فرمایا، آخر ایک وقت آیا اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم اس دنیا تے تشریف لے آئے نے، اللہ پاک نے حسنی بڑا عطا فرمایا پر پیدا یتیم ہوئے نے۔ ماں جی آمینہ اپنے لال محمد میرے تیرے محبوب پیغمبر نو اماں جی آمینہ نے انج ہتھات چکے آئے، نظرہ اپنے بیٹے دے چان وگرے چہرے تے جمال اندھیاں نے، نظرہ بچے دے چہرے تے لگیاں نے، ماں جی آمینہ دیاں نظرہ میرے سونے محمد دے مکھڑے تے لگیاں نے، خیالات بڑے لمبے چلے جاندے نے۔ اماں جی آمینہ اپنے بچے نو ویکھ کے اس دیاں وین تے رونا بھی شروع کر دیں دیاں نے، اکھاں وچوں آنسو بھی نکل دے جا رہا نے۔ سہیلیاں آندیاں نے آمینہ سہیلیے نی پہن آمینہ، اللہ نے تے تینوں تیرے عبداللہ دی نشانی دے دیتی ہے، خواہت جوانیوں ویلے تینوں بیوہ کر گیا ہے، او تے دنیا تو چلے گئے نے، اللہ نے تے بڑھے تینوں جوانی دی اندر تینوں نشانی دا سونا بیٹا عطا کیتا ہے۔ آمینہ روندی کیوں ہے، خوش ہونا چاہیے دا، ماں جی آمینہ نے جیڑی گل کیتی ہے نا اللہ دی قسم دل تڑف جاندہ ہے، فرمان دیا نے نی سہیلیو اے تے ٹھیک ہے میرے عبداللہ دی نشانی ہے، بچہ بھی بڑا خوب روئے، بچہ بھی بڑا پیارا، لیکن میں جدوں لمبے
خیال تے جانیاں آج تے اے میرا بچہ معصوم ہے انہوں نہیں پتا میرا باپ ہے وے کہ نہیں میرا باپ زندہ ہے وے کہ نہیں آج تے میرے محمد نو نہیں پتا لیکن کل وقت آئے گا اے ہوئی میرا لال محمد میرے ہتھاں تے کھیلنے والا میری گود اندر میرا یتیم بچہ پلنے والا کالے نہ مکے دیا گلیاں دے اندر مکے دے بزاراں دے اندر جدو اپنے جے بچیاں دے نال میرا لال محمد پھرے گا میرا بچہ گلی بزار اندر نکلے گا کوئی بچہ اپنے باپ دے کندھے تے بیٹھا ہوئے گا کوئی بچہ اپنے ابو دی انگلی پکڑ کے جا رہا ہوئے گا اس موقع تے اگر میرا محمد میں نو سوال کر دائے اما اندہ تے باپ ہے وے انہیں تے اپنے باپ دے کندھیاں دا سہارا لے لے آئے میری ماں انہ دا تے باپ ہے وے انہیں تے ابو دی انگلی نو پکڑ لے آئے تے میں انگلی کندھی پکڑا میرا ابو میں نو نظر نہیں آمدہ میں اپنے بیٹے نو کی جواب دے وانگی میرا بیٹا بچپن دے اندر اس غم وچ مبتلا ہو جائے گا پر مومنہ نو اجے کی پتا ہے جیڑے رب نے اس محمد نو پیدا یتیم کیتا ہے اور رب اس پیغمبر نو تسلیاں بھی دین والا ہے اور رب حوصلے بھی اس نبی دے بلند کرنے والا ہے فرمایا علم یجد کا یتیم الفاوا پیدا ہوئے تو باپ کا سایہ اٹھا لیا پیدا ہوئے تو باپ کا سایہ اٹھا لیا گھٹنے چلے تو ماترو ہم ہوئی جدا ایک ایک کر کے سایہ اٹھتا چلا گیا سائے پسند نہ آئے اس پروردگار کو سائے پسند نہ آئے اس پروردگار کو ہائے بے سایہ کر دیا اس سایہ دار کو اور غمہ دے حالات چل پینے میرے تے تواڈے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دی عمر میرے آقا دی عمر 6 سال دی ہو جاندی ہے ماں جی آمینہ دے نال اللہ دے پاک پیغمبر علیہ السلام مکیوں چلے نے تے مدینے تشریف لے جاندے نے آج ماں دے دل وچ خیال آیا چلو میرے محمد نے اپنے ابا دا چہرہ تے نہیں ویکھیا میں اپنے لال نو اندے باپ دی قبری دکھا لے آوا ماں جی آمینہ مدینے پہنچ جاندیاں نے اپنے خاون دی قبر تے کھلوتیاں نے نال دس دیا نے اے میرے بیٹے محمد اے تیرے ابا دی قبرے تیرے باپ دی قبرے ماں جی آمینہ بھی رو رہیاں نے میرے محبوب پیغمبر بھی آنسو بہا رہے نے غم بڑے باپ دی جدائی دا چہرہ جو نہیں ویکھیا آخر دور گزر داریا وقت گزریا ہے ماں جی آمینہ میرے تیرے محبوب پیغمبر نو مدینیوں لے کے واپس مکے تر لگ دیا نے قافلہ
چل پہ آئے میرے محبوب ممی دے نال نال اور لوگوں نہیں پتا مکے پہنچنا ہے ماں نال کے نہیں پہنچنا ماں نو نہیں پتا میں اپنے لال نو راواں دا مسافر بنا دینا ہے جے ماں نو پتا ہوندا کہ رستے دی اندر ہی میں بیٹے محمد تو جدا ہو جانا ہے ماں جی آمینہ مدینیوں قدم ہی بار نہ کر دیا مکے تے مدینے دے درمیان اندر مقام اب ہے اما جان دی طبیعت خراب ہے بخار شدت دا ہو گیا ہے اسے راہ دے اندر اسے مقام تے میرے تیرے نبی دی عمر 6 سال دیئے ویندیاں میرے آقا دی ماں بھی جدائیاں دے گئی ہے ماں پیار کرنے والی ماں محبت کرنے والی ماں آمینہ میرے محبوب نو اپنے کلیجے نال لا جانے والی ایک تیرے نال تیری ماں پیار کر دیئے میری والدہ میرے نال پیار کرنے والی اور لوگوں میرے محمد دی والدہ کیڑے انداز نال اپنے لال لال پیار کر دیا نے اپنا پیار بھی ماں دے رہی ہے اپنے بیٹے دے باپ دا پیار بھی دے رہی ہے آخر ویندیا میرے محبوب دی پیغمبر دی اللہ دے نبی دی والدہ دی زبان بند ہو گئی ہے ان تک بیٹا محمد کہہ رہی سی ان اس بال وچوں محمد ہی نہیں نکل دا اکھا بند ہو گئی ہمیں زبان بند ہو گئی ہے جا پوچھے سمجھ میں دے اندر اور جن چھوٹے دے بچے دی والدہ دا جنازہ اٹھے آئے اس میرے یتیم ویر نو پوچھ لے جن دے باپ دا جنازہ اٹھے آئے میرے آقا دی غم بڑھائے ماں دی موت دا میرے آقا نو غم بڑھائے لوگوں صدمہ بڑھائے اکھاں وچوں آنسو نکل رہے نے ایتھوں چلے نے روندے آنسو بہاندے 6 مہینے 6 سال دی عمر آپ مکے پہنچ جاندے نے آج سردار عبدالمطلب دی کی حالت ہو گئی ہوئے گی جدو پوتا روندہ سردار دی گود وچ بیٹھا ہوئے گا آج سردار عبدالمطلب نو اپنا پتر عبداللہ بھی یاد آ رہے ہیں میرے سونے محمد دی والدہ ماں جی آمینہ دی جدائی تے بھی سردار عبدالمطلب سبحان دینے حضرات میرے نبی دے پیارے آپ دی زندگی وچ جا رہے ہیں غم تے غم آ رہے ہیں صدمے تے صدمے آ رہے ہیں اللہ دے نبی دی عمر 8 سال دی ہو گئی ہے اے دادا عبدالمطلب جیڑا میرے نبی نال بڑا پیار کردہ اپنے بچیاں تو وج پوتے نال پیار کردہ ایک ویلا آئے عمر 8 سال دیئے تے غم کتنا بڑا پہ گیا ہے صدمہ کتنا بڑا بھیگ لیا ہے میرے سردار عبدالمطلب تے بھی موت دا پیغام آئے ہے انج جنازہ اٹھے ہے 4 پائی تے میرے محبوب دے دادا دا جنازہ اٹھائے 4 پائی نو کندہ دین والے آنے انج کندہ دیتے تے 8 سال دی عمر میرے نبی دیئے نال دادے دے جنازے دے جا رہے ہیں دادے دی 4 پائی نال میرے محمد جا رہے ہیں اکھاں وچوں آنسو بہاندے جا رہے ہیں پتہ لگیا نبی نے غم بڑے ویکھے نے حضرات پھر جوانیاں آ گئیاں نے اینا جوانیاں دے اندر اللہ نے عزت
بڑی دے دیتیاں نے میرے تیرے محبوب پیغمبر نو اللہ نے نبوت دا تاج پہنایا ہے سر تے رسالت دا تاج پہنایا ہے اور دوستا ذرا توجہ کر لے ایک موقع انج دا آیا ہے میرے پاک پیغمبر بڑیاں عزت نال بڑیاں شانہ دے نال اپنے صحابہ دے نال مقام ابوا دے کولو دی گزر لگ دینے جدو میرا نبی مقام ابوا دے کولو دی گزر آئے انج نظر پائی ہے اپنی امی دی قبر تے میرے تیرے نبی دی نظر اپنی امی دی قبر تے پہ گئی ہے آج میرے نبی نے جدوں اپنی ماں آمینہ دی قبر نو ویکھے آئے تے زخم پھر دوبارہ تازے ہو گئے نے میرے محبوب دا زخم میرے محبوب دا غم پھر تازہ ہو گیا ہے ماں دیاں یاداں آ گئی نے ماں دی قبر دی زیارت نبی پاک کر رہے نے تے ویندیاں اللہ دے نبی دیا اکھاں وچوں آنسو پینے میرے آقا رون لگ پینے تے صحابہ نو نہیں پتا نہیں اللہ دے نبی اچھے پلے آ رہا سر ایک ٹیری دیسی ایک پتھر نظر آیا ہے انہوں ویکھے ہے تے اللہ دے رسول رو پینے ایک صحابی ذرا ہمت کر دے اگے ود کے پوچھ دے اللہ دے رسول کیوں رو پے ہو اللہ دے نبی کیڑی وجہ آنسو کیوں بہائی جا رہے ہو تے میرے آقا فرماندے نے اے میرے صحابہ اے میری امی دی قبر ہے 6 سال دا سے تے ماں تے جدائیاں پا گئی میں امی دی قبر ویکھی ہے تے ماں یاد آ گئی ہے میری والدہ دا موسم تے دور یاد آ گیا ہے غم بڑا ہے لیکن میرے نبی نے ہار موقع دے جدوں بھی غم آیا تے کی پڑھے اِنَّا لِلَّهِ وَإِنَّا إِلَيْهِ راجعون یا ایوہ الذین آمنوا استعینوا بالصبر والصلاة ان اللہ مع الصابرین جویں نبی نے اپنی والدہ دی قبر نو ویکھی ہے تے صدمہ بڑا آیا ہے غم بڑا پہنچے ہے اس موقع تے نبی نے صبر کیتا ہے اس واسطے میرے آپایا ماپے تے انسانو قدم قدم تے یاد آندے نے تائیں تے سب دل بولے ہے فرماندے نے ماں والے نیر خوشی تھی وانگ بگیچے نے پل دے یتیمتائی آس خدا دیئے اور یتیمانو تکے نہ دیا کر یتیمتائی آس خدا دیئے جویں نے رکھ جنگل دے ماں والے گودی لیٹل ماں والے گودی لیٹل تے ملیا خوشی خزانہ ماں باج یتیم آتائی اے سارا ہی دیس بیگانہ اور لنگے لولے گنجے کانے تے سینے لاوے مائی لنگے لولے تے گنجے کانے سینے لاوے مائی ماں باج پیاری صورت تے کسے نسینے لائی بے
شک ماوا دنیا اندر او ماوا والے ماپیا والے اینا دی قدر کر لے اینا دی عزت کر لے ماپیا دا احترام کر لے او ماپیا والے نیر خوشی تھی بے شک ماوا دنیا اندر تے جنت والی چھاوا دیوے کون پیار انانو تے مرجن جنا دیا ماوا میرے نبی دی زندگی دے اندر غم بڑے آئے نے میرے آقا دی زندگی اندر بڑیاں پریشانیاں آخر ایک وقت آیا سیدہ ختیجہ رضی اللہ تعالی عنہ دے نال میرے نبی دا نکاح ہو جاندہ ہے اولاد دا سلسلہ شروع ہو گیا ہے اللہ پاک نے میرے نبی نو خوشیاں بھی وکھائیاں میرے رب نے بیٹا عطا فرمایا ہے نبی پاک نے اپنے اس بیٹے دا نام قاسم رکھے آئے تو جو وقت گزرے ہے چھوٹا جی اب جم اجے عمر تھوڑی ہے میرے محبوب پیغمبر دا اے بیٹا قاسم میرے آقا دے ویندیا وفات پا جاندہ ہے میرے نبی دا پیارا بیٹا اے فوت ہو جاندہ ہے اللہ نو پیارا ہو جاندہ ہے نبی دی اکھا وچوں آنسو نکلے اپنے بیٹے دی جدائی دے غم بڑھائے پتر دی جدائی دا صدمہ بڑھائے پر میرے آقا نے صبر کر کے وکھایا ہے اللہ نے پھر بیٹا عطا کیتا ہے میرے نبی دا دوسرا بیٹا پاک پیغمبر نے ان دا نام عبداللہ رکھے ہے اے او ہوئی عبداللہ جنوں طیب بھی کیا جاندہ جنوں طاہر بھی کیا جاندہ اے بھی بچہ تھوڑی جے عمر پاند ہے اجے بچہ یہ تے کھلیا پھول مرجا جاندہ ہے میرے نبی دا دوسرا بیٹا بھی اللہ نو پیارا ہو گیا ہے اے بچہ جدو فوت ہویا ہے مکے دے کافر تے تانے مکے دے مشرک تے کافر خوشیاں منام دینے آمدے نے یار محمد دا راہ چھڑ دیو بندے دا نام اولادا نال بندے دا نام اولادا نال رہندہ ہے پیو دا نام اولاد نال زندہ رہندہ ہے اولاد تے ایک ہوئی ہے دو بچے سنتے فوت ہو گئے جدو محمد آپ فوت ہو جائے گا اندہ تے کسے نے دنیا تے نام ہی نہیں لینا اور بدبختانوں کی پتہ اے ابو جال ابو لہب انہوں کی پتہ جن دے متعلق اے سوچ رہا اس محمد دا نام تے اللہ نے رہندی دنیا تک بلند کر دینا ہے اللہ دے نبی پریشان نے او لوگوں غم بڑھے ایک تے پتر دی جدائی دا غم ہے اپنے پیارے لختے جگر دی جدائی دا صدم ہے دو جائے نہ کافران دشمنہ دیاں خوشی ہوئے کے اور دشمن تو دشمن ہوئے کسے دے بچے دی موت دی کوئی خوشی نہیں مناندہ پر نہ ظالمات انتہا کر دیتی ہے میرے نبی دے پترہ دی موت دیاں بھی خوشیاں منائیا پر اللہ دے نبی اس موقع تے بھی کی پر دینے اِنَّا لِلَّهِ وَإِنَّا إِلَيْهِ رَاجِعُونَ میرے نبی دے دو پتر فوت ہو گئے اور لوگوں غم بڑا آئے انہوں پوچھ جن دے بیٹے دا جن دے باجس باپ دے سامنے ان دے ایک پتر دا جنازہ اٹھے آئے انہوں پوچھ بچے ہم دی جدائی دے کنے صدمے ہم دینے پر میرے نبی نے صبر کیتا ماتم نہیں کیتا وین نہیں پائے میرے نبی نے اپنے پیارے ہم دی جدائی تے
تے صبر کیتا ہے پھر ویلا آیا ایک دن میرے پاک پیغمبر انج سیدہ خدیجہ دے کول بیٹھے نے تے میرے محبوب دی محبوب بیوی اور لوگوں کوئی عام بیوی نہیں دے اللہ دے نبی دیو بیوی سیدہ خدیجہ جنوں مر جال تو بعد قدم قدم تے میرا محمد یاد کریا کردہ کول سیدہ خدیجہ جنہیں نبی دے دکھا نال دکھ ونڈے نے میرے نبی نو جنہیں حوصلے دیتے نے لوگ پتھر مار دے سر میرا نبی رب دی توحید سناندہ سی مکے دے لوگ پتھر مار دے سر میرے نبی دا جسم زخمہ نال چور ہو جاندہ تے سیدہ خدیجہ میرے محمد دے پاک جسم نو پانی نال دھو دیا کر دیا سیدہ خدیجہ میرے پاک پیغمبر دے جسم دے زخمہ نو کپڑے نال صاف کر دیا تے نال حوصلے تے تسلیہ دیا کر دیا انج دیاں بیویاں ایویں تے نہیں مل جاندیاں اے تے اللہ دی عطا تے انعام ہے میرے نبی نو اینا غمہ دے اندر اینا پریشانیاں دے اندر سیدہ خدیجہ حوصلے دین دیئے آخر اتنی محبوب بیوی اللہ دا نظام جے بیوی پاوے نبی دی ہووے اولاد پاوے نبی دی ہووے ماپے پاوے نبی دے ہون اور لوگوں پتہ لگیا موت دا فیصلہ اٹل جے اے جدوں آنے نہیں ٹلنا اندہ فکر کر میں بھی فکر کرا تم بھی موت دی تیاری کر لے اللہ پاک نے ہمیں تے نہیں فرمایا کل نفس ذائقۃ الموت ہر نفس نہیں موت دا ذائقہ چکنا ہے کل من علیہا فان قل ان الموت الذی تفرون منہ فإنہ ملاقیکم ثم تردون الی عالم الغیب والشہادہ اس موت جتھے بھی نٹ کے جائے گا اس موت نے تے تینوں تے یا پکڑنا ہے میرے نبی تے ویندیا پہلے تے ماں دا موت ویکھیے دادے دی موت دا منظر ویکھیا میرے نبی نے اپنے بیٹے اپنے پیارے قاسم دی موت دا صدمہ ویکھیا اپنے بیٹے عبداللہ دی موت دا صدمہ ویکھیا آج نہ بچی اب دی موت دا وقت آ جاندہ ہے سیدہ فاطمہ چھوٹیاں نے تے میرے محبوب دی پیاری بیوی حضرت خدیجہ تے موت دا ٹائم آ جاندہ ہے میرے نبی دے ویندیا اماں جی خدیجہ تے موت والا فرشتہ رب دی طرفوں پیغام لے آیا اماں جی اس دنیا تو رحلت فرما جاندیا نے اللہ دے نبی نو صدمہ بڑا اپنی بیوی دی موت جدائی تے غم بڑا تے آقا کی آمدے نے انا للہ میرے نبی دی سیرتی اپنے نبی دی سیرت انہوں اپنا اور غم تینوں بھی آنا زندگی دی اندر موتا دا منظر تو بھی ویکھنا لیکن اپنا گریبان نہیں چاک کرنا اپنے کپڑے پیارے دی موت نہیں پھاڑنے اور پیارے دیا موتا ویکھ کے واہ بولا نہیں کرنا پیارے دیا موتا تے جنازے اٹھ دے ویکھ کے اپنے رب دی نافرمانی نہیں کرنی اللہ دے نبی خدیجہ دی موت نو ویکھے آئے غم بڑھائے صدمہ بڑھائے پر پردے کی نے انا للہ و انا الیہ راجعون پھر ویلا آیا میرے
آقا مکے و مدینے تشریف لے گئے اللہ دے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے اپنی بیٹی رقیہ دا نکاح حضرت عثمان نال فرما دیتا ہے ادھر میدان بدر دی تیاری ہے جدو میرے آقا صحابہ نو لے کے میدان بدر وال جان لگے نے تے میرے نبی دی پیاری بیٹی حضرت رقیہ حضرت عثمان دی پیاری بیوی ہے اے بیمار نے بڑا بخار ہے تے میرے آقا اپنے داماد نو فرماندے نے اے میرے عثمان میدان بدر اندر تو نہیں جانا اے میرے عثمان کافر دے مقابلے واسطے تو نہیں جانا اللہ دے نبی اسلام دی پہلی جنگے میں نو اجازت مل جان تے میرے آقا نے پتہ ہی کی فرمایا اور لوگوں ماپے کنج بچی اندر پیار کر دینے میں اپنی بیٹی نال پیار کرنا تو اپنی بیٹی نال پیار کرنا اور اینا بچیاں نال پیار کرنا چاہیے میرے محمد دا پیار تے محبتاں ویکھ لے آقا فرماندے نے اے میرے پیارے عثمان تینوں پتہ ہے میری بیٹی رقیہ تیری بیوی رقیہ بیمار ہے تو اندی بیمار پرسی کر میری بیٹی دیاں خدمتہ کردہ رہے اللہ پاک تینوں میدان بدر دے غازیاں دا اجر و ثواب عطا کر دے گا میرے رب دیاں مرضیاں نے اللہ خوشیاں وخاوے تے او دیاں مرضیاں خوشیاں دے اندر میرا رب غمیاں پا دے وے تے او دیاں مرضیاں نے ادھر میدان بدر فتح ہو جاندے خوشی دی لہر آ گئی ہے اللہ دے نبی نے قاصد نو بھیجے ہے جا مدینے جا کے تے خوش خبریاں دے دیو اللہ نے فتح عطا فرما دیتی ہے ادھر مدینے خوشیاں دے نال قاصد فتح دی خوش خبری لے کے آیا تے ادھر مدینے اندر میرے پیغمبر دی بیٹی رقیہ تے موت دا سنے آ گیا آپ دی بیٹی فوت ہو جاندی ہے حضرت عثمان دی اہلیہ اللہ نو پیاری ہو جاندیاں نے میرے آقا جدو واپس مدینے پہنچے نا لوگ ذوق دے نال میرے نبی دا استقبال کرن واسطے آ رہے ہیں میرا محبوب انج نظر مار دائے آقا فرماندے نے میرے صحابہ میں نو سارے نظر آ رہے ہو پر میرا داماد میرا عثمان نے نظر آ رہا تے صحابہ کی جواب دیں دے مدینے والے میرے نبی نو کی کہیں دے آندے نے محبوبہ عثمان کی میں نظر آوے محبوب تواڈی بیٹی رقیہ عثمان دی بیوی حضرت رقیہ فوت ہو گئی آنے تے ہم دے کفن و دفن دے ویچ عثمان لگے آئے اس غم دے نال عثمان کرنے تے میرے آقا دی اکھا وچو آسو بہ گئے بیٹی دا سنے میرے آقا اپنی بچیاں نال بڑی محبت کر دے تے جدو اپنی رقیہ دی موت دا وقت آئے ہے بیٹی دی موت دی خبر سنیے تے میرے نبی دی اکھا وچوں آنسو نکل گئے نے اللہ دے رسول روئے تے میرے عثمان دے کر رہا ہے حضرت عثمان بھی آنسو بہا رہنے تے میرے آقا نے عثمان نو کلیجے نہ لگا لے آنسو تیز ہو گئے نے اکھاں دا رونا لوگوں صبر دے خلاف نہیں دے اے تے محبت دی لہر ہے اے تے پیار دی لہر ہے تے میرے آقا میرے عثمان نو کلیجے لگا کے اور لوگوں کمبلے ہو گئے ہو اے وہی میرے عثمان نو مندہ بول دے ہو حضرت عثمان تے تانو تشنی کر دے ہو اب دے ہو نبی پاک نو بڑا دکھ دیتا ہے عثمان تے نبی راضی نہیں سی اور لوگوں اے میں کمبلی ہو گئے ہو میرا نبی تے عثمان تے بڑا راضی ہے اینا راضی نے کہ آپ دی بیٹی فوت ہوئی ہے رقیہ تے عثمان
عثمان دی اکھاں دے آنسو کے میرے نبی کو لو برداشت نہیں ہوئے اور اس بستی دی عباسیہ اس مجمع دی اندر آنے والے دوستا میں نو انصاف نال دسنا اگر کوئی بندہ اپنی بیٹی دا رشتہ کر دے او نوجوانو دماد ان دی بیٹی نو پریشان کرے ان دی بیٹی نو تنگ کرے خدا نہ کرے بیٹی فوت ہو جائے تے جیڑا دماد اپنی اس بچی بیوی نو تنگ کر دارے ہے اس بچی دا دل دکھا کے ماپی ہم دا دل دکھان دارے ہے او ماں باپ کدی دجی بیٹی دین واسطے تیار نہیں ہو سکدا دجی بیٹی انہوں ہی دین دے جیڑے دماد نے دل نو سکون پہنچایا ہوئے اور دل نو ٹھنڈ پہنچائی ہوئے ہائے ہائے میرے عثمان نو میرے نبی نے جدو روندے آوے کے آئے آقا نے کلیجے نال لالے ہے تے میرے آقا فرما دینے اے میرے عثمان پریشان نہ ہو میرے عثمان غمگین نہ ہو رقیہ فوت ہو گئی ہے تے میں اپنی دوسری بیٹی ام کلثوم دا تیرے نال نکاح کر دینا وا اللہ دے نبی نے اپنی بیٹی رقیہ دی موت دا منظر ویکھے ہے غم بڑا صدمہ بڑا لیکن اللہ دے رسول انا للہ پر دینے پھر کچھ ایک موقع آگیا وقت گزرے آئے تے میرے نبی دی تیسری بیٹی حضرت ام کلثوم کہو رضی اللہ تعالی عنہ اے بھی فوت ہو جاندیا نے جدو میرے نبی دی تیسری بیٹی حضرت ام کلثوم تے موت آئی ہے اینا دے غسل دا موقع ہے غسل دے دیتا گیا ہے اینا نو کفن دے دیتا گیا ہے چار پائی تے رکھی آئے جنازہ جا رہی ہے میت جا رہی ہے جدو قبرستان اندر پہنچے نا میرے آقا اپنی بیٹی دے جنازے دے نال جا رہے ہیں انج جنازہ رکھی کیا ہے او بیٹی والو بچی والو او نانو پوچھ جنہ دی بیٹی جوانا دے جنازے اٹھ گئے نے جنہ بچی ہم دے جنازے کرو نکلے نے او نہ کرا وچ کی مسم بن جاندہ ہے انج چار پائی قبر دے کول پئی ہے میرے نبی دی تیسری بیٹی حضرت ام کلثوم دی قبر تیار ہو رہی ہے تے اللہ دے پاک پیغمبر کدی نبوت والیاں نظرہ اپنی بچی دے جسم تے مار دینے تے کدی میرے آقا اپنی بیٹی دی قبر تیار ہون والی تے مار دینے انجا کنے نظرہ اپنی بیٹی ام کلثوم دی قبر دی لاہت ماری ہے تے اللہ دے نبی دی اکھا وچوں آنسو تیار ہو گئے نے آنسو تیز ہو گئے نے میرے نبی رون لگ پہنے صدمہ بڑا ہے غم بڑا ہے پر اس موقع تے اللہ دا قرآن بھی تے آندہ ہے الذین اذا اصابتہم مصیبہ قالوا انا للہ قالوا انا للہ وَإِنَّا إِلَيْهِ راجعون میرے نبی نے اپنی بیٹی دی جدائی تے صدمہ بڑا پر صبر کر کے وخایا ہے اور محبت دی چل کے جنا وخاواں میرے نبی نو بچیاں نال کنا پیار کنیاں محبتاں نے ایک دن اللہ دے نبی تشریف فرمانے تے میدان بدر دے قیدی کافران دے قیدی بنا کے لے آندہ ہاتھ کڑیاں لائیاں نے بیڑیاں پہنا دیتیاں
نے تے میرے آقا اپنے صحابہ نال مشورہ کر دینے اے میرے صحابہ اینا کافرہ قیدیاں نال کی سلوک کیتا جائے صحابہ دا مشورہ طے ہو جاندہ اللہ دے نبی اینا کولو فدیہ لے کے تے اینا نو رہا کر دیتا جائے اینا کولو فدیہ لے کے اینا نو چھڑ دیتا جائے تے اینا قیدیاں دے اندر میرے نبی دا ایک داماد حضرت زینب رضی اللہ تعالی عنہ میرے نبی دی جیڑی سب تو بڑی بیٹی ہے اینا دے خامد ابو العاص او دو اجے مسلمان نہیں سن ہوئے او بھی قید دے اندر نے تے جدو میرے آقا نے اعلان فرمایا اوے اپنے قیدیاں دا فدیہ دے کے اینا نو رہا کروا لو تے میرے نبی دی بیٹی زینب دو مکے دے اندر سی اللہ دے رسول مدینے نے بیٹی مکے دے اندر پتہ لگے ہے میرے ابا جان دا اعلان ہو گیا ہے تے میرے نبی دی بیٹی زینب نے اپنے گلے دا ہار اتار لے آئے اور بیٹیاں والو بیٹیاں پہنا والے ہو سیدہ زینب نے اپنے گلے دا ہار اتارے ہے اپنے دیور دے ہاتھ مدینے روانہ کر دیتا ہے جا ہار لے جا تے میرے ابا نو دے کے میرے خامد ابو العاص دی رہائی کروا لے دوستا میرے وال ذرا تک لے اے ہار مدینے لے کے ابو العاص دا پائی پہنچے ہے اللہ دے نبی جس صحابہ دے اندر بیٹھے نے میرے نبی صحابہ نال گلہ باتہ کر دینے ماحول بڑا بہترین بڑے ہے اچانک ایک آن والا آئے ہے انہیں میرے نبی دے ہاتھ تے ایک ہار رکھ دیتا ہے ہار رکھی ہے میرے نبی نو دو یاد آ گئی نے ایک تے یاد آج پیاری ختیجہ آ گئی ہے اپنی بیوی سیدہ ختیجہ یاد آئی نے دجا میرے محمدی بیٹی پردے سر زینب یاد آ گئی ہے کنا وقت ہی گزر گیا ہے بیٹی باپ نو نہیں مل سکی باپ اپنی پتا اپنی بیٹی دا چہرہ نہیں ویک سکے اے ہار جیڑا اے سیدہ ختیجہ نے نکاح دے موقع تے اپنی بیٹی زینب نو پہنایا سی میرے نبی دے ہاتھ تے جدو اے ہار آیا تے آج جیڑا میرے نبی دا او غم پھر تازہ ہو گیا ہے سیدہ ختیجہ دی موت دا سما سامنے آ گیا ہے اللہ دے نبی رون لگ پہنے غم بڑا اکھاں وچوں آنسو بہ رہنے صحابہ پریشان ہو گئے اللہ دے نبی جی کی ہوئے تے میرے آقا روندے فرماندے نے اے میرے صحابہ ہار جڑے اے ہار میری ختیجہ دا سی اے ہار میری پیاری ختیجہ دا میری بیٹی زینب نو تحفہ دیتا سی میرے صحابہ جے تواڈی اجازت ہوئے تے میں اپنی بیٹی نو اوندی ماں دا تحفہ واپس کر دیوا اور ویندے ہو نا بیٹی دی شادی ہو جائے بیٹی اگلے گھر چلی جاندی ہے اپنے ماں باپ دے دروازے ہو اگلے دروازے تے پہنچ جاندی ہے تے ماں پہ اپنی حسیت نال جو سامان دے دیں نے وہ بیٹی اپنے ماں پہ آدھا سامان چھپان دی پھر دیئے آدھیے بستر میری والدہ نے بنا کے دیتا ہے میرے واسطے تحفہ میں پیٹی اندر چھپاوا اے برتن میری والدہ نے بنا کے دیتا ہے اے برتن میں پیٹی اندر چھپا کے رکھ دیوا حضرات جدو میرے نبی دی بیٹی سیدہ زینب نے ہار کلیا ہوئے گا تے اپنے دل تے کتنا پتہ
پتھر رکھ کے بھیجیا ہوئے گا. اے ہار تے میری امی دا توبہ ہے, دین والی موت قبر وچ جا چکی ہے. اے ہار موت دا توبہ ہے. تے میرے آقا فرما دینے اے میرے صحابہ جے اجازت ہوئے تے میں اپنی بیٹی زینب نو ہار واپس کر دے وا, تے ان دے دماد ان دے خاوند ابو الاس نو بھی رہا کر دے وا. تے صحابہ تڑف جاندے نے محبوبہ جی میں تسی راضی ہو, اللہ دے رسول جی میں تسی خوش ہو. تے میرے آقا نے اپنے دماد ابو الاس نو بھی رہا کر دیتا ہے, تے نال بیٹی نو ہار بھی تحفہ واپس کر دیتا ہے. تے میرے آقا فرماتے نے ابو الاس میرے نال ایک وعدہ کر لے, جدوں واپس جائے گا تے میری بیٹی زینب نو میرے کول مدینے بھیج دے رہا. ان لمبیاں جدائیاں نہیں برداشت ہو سکدیا, تائی تے میرے پیارے نبی حضرت ابو الاس بات مسلمان ہو گئے, آپ دے صحابی بن گئے. تے اللہ دے نبی فرمایا کر دے ابو الاس میرا دماد بڑا ہی اچھا ہے, جیڑا وعدہ کیتا ہے انہیں وعدہ نبھا کے وخایا ہے. پھر میرا نبی کیوں نہ اپنے دماد ابو الاس نو اچھا کہندے. مکے دے کافر تے مشرک ابو الاس نو آندے سر اوے ابو الاس نوجوانا محمد دی بیٹی زینب نو طلاق دے دے, محمد دی بیٹی نو طلاق دے دے. مکے اندر جیڑے کروال تیرا اشارہ ہوئے گا اس دی بیٹی دا تیرے نال نکاح کر دے واگے. پر میں صدقے جاوا میرے نبی دے دماد نے ابو الاس نے کافران دی کسے بات نو نہ منیا, تائی تے زندگی پر میرا نبی ابو الاس نو یاد کردہ, اپنے دماد دی عزت قدر کردہ. حضرات میں دس سے ریاسا میرے نبی دا غم زندگی اندر, میرے مصطفیٰ دی زندگی اندر صدمے. پھر ایک بیٹا مدینے وچ جا کے اللہ پاک نے میرے نبی نو عطا فرمایا, مدینے جا کے باقی ساری اولاد میرے نبی دی سیدہ خدیجہ دے پتن وچو ایک بیٹا ابراہیم ماریا کبتیہ وچو اللہ نے عطا فرمایا. مدینے جا کے اللہ پاک نے میرے نبی نو بیٹا عطا کیتا ہے. جدوں یہ بچہ پیدا ہویا میرے نبی نے اپنے اس بیٹے دا نام ابراہیم رکھیا. فرمایا میرے صحابہ میں اپنے اس بچے دا نام اپنے بابا ابراہیم دے نام تے رکھے آئے. ابو لوہار صاحب ابو لوہار اے صاحب دے گھر اندر عرب دا ماحول عرب دا رواج, بچیاں نو دوسرے گھر پہ جیا جاندہ, دائیاں دودھ پلاندیاں تے خدمتہ کر دیاں. ابو صاحب لوہار دے کر میرے پیغمبر نے اپنا بیٹا ابراہیم بھیج دیتا ہے. اے دائیاں خدمت کر رہی ہے, دودھ پلا رہی ہے. اوے لوگو مجلس وچ آنے والو میرے نبی دے بیٹے دی عمر 18 مہینے ہو جاندی ہے. اور ویندے ہونا بچہ پیدا ہو جائے زندگی دکھا وچ گزر دی ہوئے, تے جدو بچہ سامنے آ جاندے او دو ماں پہ اندے حوصلے بلند ہو جاندے نے. آندے نے میں نو کوئی فکر نہیں, اللہ نے میں نو بیٹا دیتا ہے, میں بڑھا ہوا گا تے میری لاٹھی پکڑ لوے گا. پر لوگوں کسے نو کوئی پتہ نہیں جیڑے بچے تے میں سہارا, جیڑے بچے تے میں امیدہ لائیاں نے, اے بچہ میرے بڑھے ویلے میریاں خدمتہ کرے گا یا میں بڑھا ہواں گا تے جوانی پا کے پتر فوت ہو جائے گا. اے تے کسے نو نہیں پتا. میرے نبی دے بیٹے ابراہیم دی عمر لوگوں 18 مہینے دی ہو جاندی ہے. حضرت عبد الرحمن بن عوف رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے اسی نبی پاک دے نال چند ساتھیا ابو صاحب لوہار دے گھر
گھر چلے گئے اللہ دے نبی اپنے پتر ابراہیم نو ملن واسطے گئے نے انج ہتھا تے چکے ہے میرے نبی نے ہتھا تے بیٹے نو چکے ہے اے پھول کھلیا نبی نے ہتھا تے چکے ہے سگ رہنے خوشبو والا رانے ویندیا اللہ دی طرف آوازہ لگ جاندے اے میرے موت والے فرشتے جلدی جا میرے محمد دے ہتھا وچوں دے بیٹے ابراہیم دی روح قبض کر کے لے آ اللہ موت والا فرشتہ آیا میرے نبی دے ہتھاں وچوں کھیل دا بچہ جڑا پیار تے محبتہ نبی بیٹے نال کر دے ویندیاں 18 مہینے دا بیٹا موت دا جام پی جاندا ہے ہائے او پوچھ جنہ دے بچے پاویں چھوٹے بچے دا جنازہ اٹھی ہے چھوٹا بچہ دنیا تو گیا ہے یا جوانی مار کے دنیا تو گیا ہے اونا ماپی ہم دیتے لک کبے ہو جاندے نے اونا دیاں گردنا چک جاندیاں نے جنہ ماپی ہم دے سامنے بچی ہم دے جنازے اٹھ جاندے نے تائیں تے گھبے دل بولے فرمان دے نے ایتھوں ترن جنازے گبروں اندے گل پین لباس فقیران دا او پٹڑے تے لیران جسم دیاں بس رہ ایک نام سریران دا تدبیرہ دے چارے نہیں چل دے جدو تیر وجے تقدیران دا ایتھے رونا پوے شہزادے انو ایتھے رونا پوے شہزادے انو آتے مندائی ہار وزیران دا اے تو کاکھئی اڈن لکھا پتیاں دے اجے پھر ہندیر سویرے دا تے جد کاوائی واسا کرنا ہے پھر کی چائے محل اچھیرے دا میرے نبی دی ہتھاں میں جی ابراہیم دی موت آئی ہے غم بڑا ہے او پتر دی جدائی دا صدمہ بڑا ہے میرے آقا انا للہ پڑھ دینے اکھا وچو آسو نکلے نے تے نبی دا پروانہ حضرت عبد الرحمن کول کھلوتا ہے آندے نے محبوبہ تسی تے آندے ہو جدائی تے رونا نہیں چاہی دا آج بیٹا ابراہیم فوت ہویا ہے تے سونیا تسی رو رہے ہو آج تو آڈا لختے جگر اے فوت ہویا ہے تے تو آڈی اکھا وچو آسو نگر رہنے تے میرے آقا فرما دینے عبد الرحمن پیارے دل تے میں محمد دا بھی ہے پر اکھام دا رونا صبر دے خلاف نہیں دے اکھام دا رونا صبر دے خلاف نہیں حضرات پتہ لگے ہے میرے نبی دے 3 بیٹے فوت ہوئے نے آپ دی زندگی اندر 3 بیٹیاں فوت ہوئی نے والدہ دا جنازہ اٹھے ہے دادے دا جنازہ اٹھے ہے اپنی بیوی سیدہ ختیجہ دی موت ویکھے ہے میرے نبی نے اپنے چاچے ابو طالب دی موت دا منظر ویکھے ہے اور موقع دے سم بڑا صدمہ بڑا پر اللہ دے نبی کی کہندے رہنے اِنَّا لِلَّهِ وَإِنَّا إِلَيْهِ راجعون قرآن میں سانو صبر دی تلقین کر دے یا ایوہ الذین آمنوا استعینوا بالصبر والصلاۃ ان اللہ مع الصابرین الذین اذا اصابتهم مصیبت قالوا انا للہ و انا الیہ راجعون
اللہ پاک نے میرے اور تواڈے محبوب پیغمبر نو امت واسطے نمونہ بنایا ہے، آپ دی ہر ادا نو امت واسطے نمونہ بنا چھڑے ہے۔ اللہ دے نبی اسوہ حسنہ، حضرات نبی پاک تے خوشیاں دے موقع آئے، آج جیرے تے خوشی دا موقع آئے، جویں نبی پاک خوشی دے موقع تے اللہ دا شکر ادا کر دے رہے۔ اللہ تینوں کوئی خوشی دکھان دے، تمہیں اسے طریقے نال رب دا شکر ادا کریا کر۔ خوشی آئے تے کنجر نہ نچا، خوشی آئے تے پانڈ نہ نچا، خوشی آئے تے خسرے نہ نچا، خوشی آئے تے اللہ دا شکر ادا کر۔ اے خوشی دکھائیے تے تینو عرش والے خدا نے دکھائیے، اے خوشی دی لہر وکھائیے تینو پیدا کرن والے رب نے وکھائیے۔ تے جے غم آ جائے تے اویں صبر کر جویں میرے سونے محمد مصطفیٰ صبر کر دے رہا۔ جدو اینا دوواں چیزاں نو تو اپنا لیں گا، اوے خوشی تے تو خوشی دے موقع دے اللہ دا شکر کریں گا، غمی دے موقع تے صبر کریں گا تے رب کی آمد ہے۔ اللہ فرما دینے فَذْكُرُونِي أَذْكُرُكُمْ، اور میرے بندے ہر حال اندر جدو تو مینو یاد کریں گا تے میں تیرا رب تینوں پھر ہر حال وچ یاد کرتا رہا گا۔ اللہ کو دعا ہے اللہ مینو تے توانو اپنے محبوب پیغمبر دی زندگی دیاں عادتاں اپنان دی توفیق عطا فرمائے۔ جنہ دوست احباب نے اج دا عظیم الشان پروگرام دن رات محنت کر کے خالص دین دا پروگرام ہے، اللہ دی رضا واسطے کیتا ہے۔ اللہ انہاں سارے نوجوان اور میرے بزرگاں دی محنت کاوش نو اپنے دربار اندر قبول و منظور فرما لے۔ شاہا اے رات دیاں تاریکی اندر اپنے نرم بستر چھڑ کے اللہ تیری رضا واسطے تیرے گھر اندر بیٹھ گئے نے۔ اللہ اے تھوڑا وقت بیٹھنا اللہ قبول کر کے کل قیامت نو ساڑے سونے نبی نہ سانو جنت الفردوس دا داخلہ نصیب فرما دے۔ الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام علی سید المرسلین اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید ربنا آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار ربنا اغفر لنا ولإخواننا الذین سبقونا بالایمان ولا تجعل فی قلوبنا غلا للذین آمنوا ربنا انک رؤوف رحیم اللہم اشف مرضانا ومرض المسلمین اذهب الباس رب الناس واشف انت شافی لا شفا الا شفاؤک شفا اللہ یغادر السقما۔ یا میرے اللہ جتنے تیرے بندے تیریاں بندیاں اللہ مرد نے عورتوں نے اللہ بچے بچیاں اللہ جوان نے بڈھے نے اللہ جتنے بھی تیرے مسلمان بندے بندیاں بیمار نے شاہا سب نو شفائے کاملہ عاجلہ عطا فرما۔ یا میرے اللہ بیماراں نو شفاواں دے دے اللہ بیمار ہسپتالاں وچ نے تد وی شفا دے دے اللہ بیمار گھراں وچ بیماری کٹ رہنے اللہ شفاواں دے دے۔ یا میرے اللہ تو بڑا قادر ہے اللہ تینوں تے پچھر والا کوئی نہیں اللہ تو چاہے تے 18 سال تک اپنے نبی یونس
نس نو بیماری وچ مبتلا رکھے اللہ جدو تو رحم کرن تے آیا اللہ تو شفا دین تے آئے اللہ پانی دے کوٹ وچ میرے پیارے ایوب واسطے شفاواں رکھ دیتیاں نے شاہا سی بھی التجا کرنے اللہ جڑے بیمار دکھاں وچ زندگی گزار رہنے اللہ انہاں دے کران دے پانی دی ٹوٹیاں دے پانی وچ شفاواں نصیب فرما دے اللہ کے ایسے غریب اپنی بیماری دا علاج بھی نہیں کروا سکدے اللہ اپنے گھر دے کھانے دا لقمہ منہ وچ پال اللہ گولیاں ٹیکیاں وچ بھی شفاواں تو پانیاں نے تے شفا ملنی ہے اللہ جڑا رزق تو اتارے ہے اللہ بیمارا واسطے اس رزق وچ شفاواں نصیب فرما دے یا اللہ دکھیا دے دکھ درد دور فرما اللہ دکھیا دے دکھ دور فرما یا اللہ سی ازمیشہ جوگے نہیں اللہ سی امتحانہ جوگے نہیں اللہ سانو دنیا آخرت دیاں ازمیشہ امتحانہ تو محفوظ فرما یا میرے اللہ جڑے دکھی نے اونا دیاں تے راتاں دنہ وچ بدل جاندیاں نے اللہ دکھیاں دے دکھ درد دور فرما یا میرے اللہ دی رات دا ویلا ہو گیا ہے اللہ جنہ ساڑیاں پینا دیاں گودیاں خالی نے اللہ اولاد کوئی نہیں اپنی رحمت نال اولاد والے میوے نصیب کر دے اللہ جنہ کرا وچ نیک اولاد کوئی نہیں اللہ انہوں نرینہ اولاد نصیب کر دے اللہ سیتے تیرے درد مانگتا اللہ سیتے تیرے درد فقیرام کوئی کسے قبر تے جاندہ ہے کوئی کسے مزار تے جاندہ ہے کوئی کسے پیر کل جاندہ ہے شاہا اسیتے تیرے درد مانگتا اللہ اولادہ تو دین والے اللہ جڑے کر اولاد تو خالی نے اللہ انہا کرا وچ نرینہ اولاد نصیب فرما اللہ جنہ ساڑیاں پینا بیٹیاں دیاں گودیاں اولاد تو خالی نے دکھی بڑھیا نے اللہ تو میوے ایسے اولاد دے بنائے نے بڑھے ویلے بھی تیرا نبی ابراہیم آت بن کے ترلے پہ کر دے اللہ زکریہ نبی دا موسم کوئی نہیں اولاد دا پر اولاد تو میوہ ایسا بنائے اللہ تیرا نبی تیرے دردہ مانگت فقیر بن کے بہ گیا اللہ تو تے بے موسم پھل دین والے تے میرے ربا جنہ دے موسم بھی ہے نے انہوں تو اولاد نصیب فرما دے اللہ تینو اولاد دی لوڑ کوئی نہیں تے اللہ تیرے خزانے وچ تھوڑ کوئی نہیں اللہ جنہوں لوڑے تھوڑے اپنے خزانے وچوں نادیاں تھوڑا پوریا فرما یا میرے اللہ جنہوں اولاداں دتیاں نے اللہ ساڑیاں اولاداں نو نیک بنا اللہ اولاداں نو ماپے اندہ فرما بردار بنا یا اللہ سانو ساڑیاں اولاداں نو 5 وقت دا نمازی بنا اللہ ساڑا سب دا خاتمہ ایمان تے فرما یا میرے اللہ جڑے ساڑے مسلمان پینا پائی بزرگ رشتہ دار اکابر فوت ہو گئے نے اللہ اونا دی اپنی رحمت نال بخشش فرما اللہ اپنی رحمت نال اونا دی مغفرت فرما اللہ اونا دی قبرانو جنت دے باغ بنا اللہ اونا دی قبرانو اللہ جہنم تو محفوظ فرما اللہ اونا فوت ہون والے دیاں قبرہ وال جنت دے دروازے کھول دے اللہ جنت دے بستر لباس نصیب فرما یا میرے اللہ جنہ پائیاں دوستاں بزرگاں نے آج دائے پروگرام کروایا ہے جس انداز نال حصہ پایا ہے اللہ انہا جوانا بزرگاں دی عمر وچ برکت فرما اللہ انہا دی محنت قبول فرما اللہ قیامت والے دن اندہ بدلہ میرے محمد دے تو حوضے کو سردے جام نصیب فرما یا میری اللہ جڑے تیرے بندے تیری بندیاں اللہ بچے بھی نے جوان بھی نے تے بڑھے بھی نے اللہ تیری رضا واسطے بستر چھڑ کے اللہ تینو راضی کرن واسطے ادھی رات تک تیرے کر بے کے قرآن حدیث سن
ہوئے نے اللہ انہاں دا سننا آنا ساڈا سنانا قبول فرما یا اللہ انہاں دا سننا قبول فرما اللہ جی میں آج تیرے گھر بیٹھے کل قیامت نو ایویں سانو جنت الفردوس دا کٹھے ہی داخلہ نصیب فرما اللہ ساڈے نبی دے تو حوض کوثر دے جام نصیب فرما یا اللہ اس گھر نو قیامت تک آباد فرما اللہ جو گھر بنا کے آپ فوت ہو گئے نے انہاں دے گھر جنت اندر تیار فرما اللہ اس بستی تے اپنی رحمتہ دے نزول فرما اللہ ساڈے گھراں وچوں شر نو دور کر دے اللہ سب دے کاروباراں وچ برکت فرما اللہ ملک پاکستان نو امن دا گہوارہ بنا اللہ ملک پاکستان دے حکمراناں نو ہدایت نصیب فرما اللہ انہاں نو سمجھ نصیب فرما اللہ جے انہاں دی قسمت وچ ہدایت نہیں تے اللہ پھر ساڈے تو انہاں نو مگروں لا دے اللہ ساڈے تو انہاں نو دور فرما اللہ او بندے لیا جڑے ہدایت والے ہون اللہ پوری دنیا تے اسلام دا بول بالا فرما یا اللہ شہداء دیاں شہادتاں قبول فرما اللہ جو منگیا قبول عطا فرما اللہ جو نہیں مانگ سکے ساڈے حق وچ بہتر ہے اللہ سونے سانو بن منگی عطا فرما اللہ سی بڑے گناہگار تے پاپیا اللہ موت دا تے پتہ نہیں اے مسجد وچوں باہر قدم رکھنا نصیب ہوئے کہ نہ ہوئے اللہ موت دا پتہ نہیں بول بولے ہے دجا بولے آ جائے کہ موت آ جائے اللہ جیڑیاں غلطیاں ہو گئیاں نے شاہ تو بڑا غفور الرحیم ہے اپنی رحمت نال اپنے سارے بندے بندیاں نو معاف فرما یا اللہ تو تے آپ نے میرا بندہ جدو میرے سامنے ہاتھ چک لیندے میرے کل معافی منگ دے ہاتھ چک دے تے میں نو عرشت شرم آ جاندی ہے شرم رگن والی ربا ساڈیاں ہتھاں تے چولیاں نو رحمت نال بھر دے اللہ سی تے گناہاں دے دامن پر کے آئے اللہ ساڈے گناہ معاف کر کے اپنی رحمت نال ساڈیاں چولیاں بھر دے یا میری اللہ اپنی رحمت نال معاف کر دے سن ساڈی فریاد سن ساڈے اللہ ساڈی ستی ہوئی قسمت جگا ساڈے اللہ اگر تو نے ساڈا مقدر نہ بدلا بتا تیری کامل نظر کس لیے ہے اگر تیرے دیوان یوں لوٹ جائے اللہ اے در کس لیے ہے اے گھر کس لیے ہے ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا انک انت التواب الرحیم صلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وآلہ وصحبہ وآلہ بیتہ اجمعین آمین ابھی محمدی سی ڈی سینٹر والے سالکوٹ تو تشریف لے آئے نے سارا پروگرام انہوں نے نوٹ کیتا ہے دوست احباب انہوں کو سی ڈی حاصل کر سکتے نے علماء دے کارڈ پڑھوا سکتے نے تقریران دے تلاوتاں دے